خواہش ہے کہ حاجی صاحب پنجابی میں بناتے ہیں اور آپ بھی پنجابی ہیں، میں بھی پنجابی اور کھل کے گل کرنے ہیں۔ ٹھیک۔ لیکن چلو۔ میرے جی دو بچے نیں تے اک وائف اے۔ اچھا، دو بچے تے اک وائف اے۔ جی۔ تے ایہہ الٹ ہو گیا، یعنی دو وائفاں ہونیاں چاہیدیاں سن کہ ٹھیک اے، اللہ دا شکر۔ نہیں، میں ٹیچ میں کیتی جاب، اس توں بعد فیر میں پٹرول پمپ تے کم کیتا، پٹرول پمپ توں بعد فیر میں سیکیورٹی دی جاب کیتی، فیر میں ٹیکسی کیتی، فیر میں ایہہ سٹوڈنٹ کنسلٹنسی دا۔ یاراں دی خواہش تے ڈانس ڈونس کر کے ہلا گلا بھنگڑا شنگڑا پا لیندے او، تے اوہ تہانوں کیسا فیڈبیک اوہدا ملدا؟ دیکھو، اگر میرے دو پیر حاجی شبیر اقبال، جن کا شمار آسٹریلیا میں کامیاب پاکستانی بزنس مین میں ہوتا ہے، وہ ڈائریکٹر ہیں ISEMS، جو کہ ایک اسٹوڈنٹ کنسلٹنسی ہے۔ ان سے ملنے ان کے آفس گئے، انہوں نے بڑے اچھے طریقے سے استقبال کیا۔ تو آئیے ان سے بات چیت کا آغاز کرتے ہیں۔ السلام علیکم ناظرین، آپ دیکھ رہے ہیں میڈیا ٹاپ اور سڈنی سے اپنی ایک نئی ویڈیو کے ساتھ میں ہوں اورنگزیب بیگ۔ آج کی ویڈیو بھی ناظرین اسی سلسلے کی کڑی ہے کہ جو ہمارے سکسیسفل پاکستانی ہیں، جنہوں نے بہت محنت کی بیرون ملک اور پھر انہوں نے کوئی اپنا مقام حاصل کیا۔ تو آج ہم موجود ہیں حاجی شبیر اقبال صاحب کے پاس، جو کہ اپنا بزنس ہے ان کا اسٹوڈنٹ کنسلٹنسی کا آسٹریلیا میں۔ تو ان سے پوچھتے ہیں کہ انہوں نے یہاں تک پہنچنے کے لیے کتنی اسٹرگل کی۔ السلام علیکم حاجی شبیر صاحب۔ وعلیکم السلام۔ میں سب سے پہلے یہ پوچھوں گا کہ آپ آسٹریلیا کب سے ہیں؟ جی، میں آسٹریلیا 6 جنوری 99 سے میں آیا تھا پرتھ میں۔ 2 دن میں پرتھ رہا تے 2 دن کے بعد تیسرے دن پھر میں سڈنی آ گیا۔ اچھا، میری کوشش رہی ہے کہ میں نا مختلف زبانوں میں جو ہے نا وہ ویڈیو بناتا ہوں۔ آج کی ویڈیو میری خواہش ہے کہ حاجی صاحب پنجابی میں بناتے ہیں اور آپ بھی پنجابی ہیں، میں بھی پنجابی اور کھل کے گل کرنے ہیں۔ ٹھیک ہے جی۔ چلو، اچھا، تسی حاجی صاحب آسٹریلیا جدوں آئے تے ڈائریکٹ پاکستان توں آئے یا کسے ہور ملک دے وچ پہلے تسی گئے سو؟ میں 97 وچ ساؤتھ افریقہ گیا سی، 10 اکتوبر 97 وچ ساؤتھ افریقہ گیا سی۔ فیر میں ساؤتھ افریقہ توں 6 جنوری 99 وچ میں سڈنی آ گیا۔ پرتھ آیا، پرتھ توں فیر سڈنی آ گیا۔ تہاڈی وی کوئی، جدوں تسی آئے، کوئی مشکلات دا پالا پیا؟ جی، جدوں اسی پہلے شروع چ آئے ہاں تے جاب نہیں سی ملدی پئی ہیگی، تے میں بلکہ پہلے 2 مہینے جاب نہیں کیتی۔ تو اس توں بعد میں جاب کیتی، اک فیکٹری چ میں کیتی جاب۔ اس توں بعد فیر میں پٹرول پمپ تے کم کیتا۔ پٹرول پمپ توں بعد فیر میں سیکیورٹی دی جاب کیتی، فیر میں ٹیکسی کیتی، فیر میں ایہہ سٹوڈنٹ کنسلٹنسی دا کم شروع کیتا اور سٹوڈنٹ کنسلٹنسی دے نال نال ہن کنسٹرکشن دا وی کم شروع کرتا ہے۔ کنسٹرکشن دا کم تسی کیہا کرنا اے تے ایہہ کوئی ایہدا فریم ورک بنا لیا اے؟ جی، ساڈے نا ہن ایتھے وینٹ ورتھ وچ ساڈے 10 ٹاؤن ہاؤس جیہڑے نا اوہ شروع ہو رہے نیں اگلے مہینے۔ اچھا، اچھا، بالکل ٹھیک اے۔ اچھا، مینوں ایہہ دسو کہ حاجی صاحب، تسی ایس ویلے، ماشاءاللہ تہاڈا اک ناں اے اور تسی بہت ہی جانی مانی آسٹریلیا دے شخصیت ہیگے او۔ تسی آسٹریلیا چ رہ رہے او، ماشاءاللہ بچے تہاڈے کنے نیں؟ میرے جی دو بچے نیں تے اک وائف اے۔ اچھا، دو بچے تے اک وائف اے۔ جی۔ تے ایہہ الٹ ہو گیا، یعنی دو وائفاں ہونیاں چاہیدیاں سن کہ ٹھیک اے، اللہ دا شکر۔ نہیں، میں الحمدللہ بہت خوش ہاں کہ اپنی فیملی توں بہت خوش ہاں، اور اسپیشلی ساری فیملی جو پاکستان میں بھی ہے، یہاں بھی ہے، I am very happy. Very good, اللہ کا شکر ادا ہی کرنا چاہیے۔ اچھا حاجی صاحب، جدوں تسی فارغ ہوندے او، آف کورس بزی لائف اے آسٹریلیا دی، لیکن فارغ ٹائم وی بندہ کول ہوندا اے یا کڈھ لیندا اے، کی کردے او؟ میں زیادہ تر جو فارغ ٹائم ہے نا، میں گھر دے وچ نا ہر چیز، سبزیاں، پھلدار پودے سارے لائے ہوئے نیں۔ اسپیشلی پھلاں نال مینوں بہت محبت ہے، تو میں ساری گارڈننگ کرنا واں۔ اور اس توں ایکسٹرا جیہڑا ٹائم نکلدا، میں دوستاں دے نال کافی تے، ڈنر تے، لنچ تے جانا واں۔ اور کافی دا وی مینوں بڑا شوقین ہے، میں دوستاں نوں خود فون کر کر کے بلانا واں کہ آؤ کافی پیے، کھانا کھائیے، گپ شپ ماریے۔ زیادہ تر میں پھلاں دے نال۔ اچھا، لیکن تسی کہندے او کہ میں گھر دے وچ باغیچہ بنایا اے اور اوہدے وچ مختلف قسم دے پھل نیں۔ اوہدے واسطے حاجی صاحب پورا اک چاہیدا اے، ٹائم چاہیدا اے۔ تسی سامان وی لیاؤنا، اوہناں دے کیڑے مار دوائیاں وی لیاؤنیاں نیں، نویں توں نویں جنس وی لیاؤنی اے۔ اوہدے واسطے کدوں جاندے او تے کتھے جاندے او؟ ایہدا شوق مینوں تد ہے کہ ساڈا پاکستان دا سب توں وڈا، اگر تسی امرود دا نرسری فارم دیکھو نا، تاں اوہ ساڈا، میرے والد صاحب دا ہے۔ تے اس گلوں مینوں شروع توں ہی شوق سی، تے اس گلوں میں گھر دے وچ میں سیچرڈے سنڈے اک دن لازمی جانا واں، بننگز اور ڈفرنٹ نرسریاں توں جا کے پنیری لے آندی، دوسرا پھلاں دی، اوہ لیا کے لائے، نویں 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 پھل لائے تے اوہناں نوں گوڈی شوڈی پائی، ایہہ اوہ کیتا تے بڑے شوق دے نال میں کرنا واں۔ تے ایہدا مطلب تسی بننگز دے وچ جانا تے اوتھے جا کے شاپنگ کرنی، اور تے ایہہ تے کافی مہنگا کم نہیں ہیگا؟ نہیں، مہنگا تے ہیگا، لیکن شوق دا کوئی مل نہیں ہوندا۔ ایسے گلوں مینوں اوہ پھلاں دی وجہ توں ہی مینوں جیہڑی ساڈی کمبرلینڈ کونسل ہے، ایہناں مینوں بیسٹ گارڈننگ دا ایوارڈ وی دتا ہے۔ واہ، زبردست! ایہہ وی اک پاکستانی شہری ہونے دے ناطے اک اعزاز ہیگا۔ اپنے گھر میں بنائے ہوئے باغیچے کے لیے نئے پودے، ان کے لیے ادویات اور دیگر چیزیں لینے کے لیے آسٹریلیا کے سب سے بڑے سٹور بننگز کی طرف چلے گئے۔ عریبین سویٹس کی خاص ڈش کنافے کھانے کے لیے مقامی کیفے میں چلے گئے، جہاں فریش کنافے بنوایا اور کافی کے ساتھ نوش کیا۔ بچے تہاڈے ایتھے ماشاءاللہ، وائف تہاڈی ایتھے، تسی ایتھے، آف کورس پیرنٹس، اللہ تعالیٰ اوہناں نوں زندگی دے، اوہ پاکستان دے وچ نیں۔ اس دے باوجود تسی ایتھے وی پراپرٹی بنائی اے، تہاڈا اپنا گھر گرینوے وچ ماشاءاللہ بہت خوبصورت اے۔ اس توں علاوہ تہاڈی ایلن گروو دے جیہڑی ہیگی، اوتھے وی اک بہت وڈا فارم ہاؤس اے، اوہ وی تہاڈی ملکیت اے۔ تے رہندی کھہندی کسر تسی کڈھ دتی اے، پاکستان دے وچ بہت ہی وڈا محل نما گھر بنا کے، اوہدی کیوں ضرورت پیش آئی اے؟ بچے تہاڈے اوتھے جا کے رہ لین گے پاکستان؟ مینوں کافی دوستاں نے، جدوں میں اوہ بنانا شروع کیتا تے مینوں کافی دوستاں نے کہ توں کیوں بنا رہیا، کیوں ایتھے پیسے لا رہیا؟ تے بنان توں بعد جدوں میں اوہدی اوپننگ دی پارٹی کیتی تے مینوں سارے کہندے نیں کہ توں اینے پیسے لا دتے نیں۔ میں کہیا میرے پیسے تے پورے ہو گئے نیں۔ کہندے نیں اوہ کس طرح؟ اوہ سب نوں ایہہ سی شاید ایہنے کوئی گورنمنٹ کولوں لے لئے نیں یا کوئی مسئلہ کر لیا۔ میں کہیا میرے پیسے تے پہلی رات چ ہی پورے ہو گئے نیں۔ کہندے اوہ کس طرح؟ میں کہیا میرے والدین، میرے امی، میرے ابو اوتھے رہے نیں، اوتھے رہ رہے نیں، میرے تے پیسے پورے ہو گئے نیں۔ واہ۔ نمبر 1 تے ایہہ گل۔ نمبر 2، مینوں وی پتہ کہ میرے بچیاں نے اوتھے جا کے نہیں رہنا۔ اور جیہڑا میرے والد صاحب دا مائنڈ سیٹ اپ ہے، میں اس فارم ہاؤس نوں آہستہ آہستہ ہن پہلے فورٹ نائٹلی، فیر ویکلی اوتھے نا کیمپ لاواں کراں گا میڈیکل دے، اور جدوں کم چل گیا تے فیر اوہنوں میں ہسپتال دے وچ شفٹ کر دیاں گا۔ ویری گڈ۔ اور کسے دے نال، ساڈے تن چار بچے ڈاکٹر بن رہے نیں، اوہناں دے نال پارٹنرشپ تے کر دیاں گا۔ جنا میرا حصہ ہوئے گا، میں اوہ غریباں لئی فی سبیل اللہ اوہناں دیاں دوائیاں، اوہناں دا میڈیکل جو وی ہوئے گا، اوہ میں اپنا حصہ اوہناں نوں صرف فری چ کر دیاں گا۔ ناظرین، ایہہ بڑی اچھی گل اے اور اک میرے واسطے وی اک اچھی نیوز اے کہ حاجی شبیر صاحب، ایہناں نے پاکستان دے وچ بہت وڈا اک نا اپنے جگہ دے وچ نا اک اپنا گھر بنایا اے اور اوہدے جیہڑا اے کافی کروڑاں روپیہ اتے لا کے۔ تے مینوں وی ایہی سی کہ شاید ایہناں نے کوئی واپس جان دا پروگرام اے یا بچے ایہناں دے، لیکن اوہناں نے کہہ دتا کہ ایہہ میرے علاقے دے جیہڑے مستحق لوک نیں، اوہناں دا اوتھے جیہڑا اک ڈسپنسری، فیر اوہنوں کلینک، فیر ہسپتال، یعنی کہ اوہ بیسکلی ایہناں نے ڈونیشن والی جیہڑی اے نا، اوہ اک اعلان اوہناں ڈونیشن دا کر دتا اے، جو کہ بڑی اچھی گل اے۔ اللہ تعالیٰ حاجی صاحب تہاڈیاں جیہڑے نیک تمنائیں نیں یا نیک جیہڑے ارادے نیں، اوہناں نوں قبول کرے۔ تے جیہڑا ہیگا تہاڈا ایلن گروو والا فارم ہاؤس، اوتھے وی فی سبیل اللہ ہسپتال ہی؟ نہیں، اوتھے ان شاء اللہ تعالیٰ اوہ کافی 7.5 ایکڑ زمین اے، بزنس ایریا اے۔ اوہ تے بڑا مہنگا ایریا آسٹریلیا دا۔ جی جی، آلریڈی اوتھے آفس نیں، ریسٹورنٹ اے بہت اچھا اور فیکٹری اے۔ اوہنوں ان شاء اللہ اگلے 4-5 سال دے اندر اندر نا اوہنوں سارے نوں بزنس ایریا، شاپنگ سینٹر دے طور تے اوہنوں ڈیولپ کراں گے۔ چلو، ایہہ وی اچھی گل اے، اوہ علاقہ جیہڑا نا بزنس واسطے کافی جیہڑا نا اوہ ٹھیک ہیگا۔ فجر دی نماز پڑھ کے میں اک ہی دعا منگنا واں کہ یا اللہ کہ اج مینوں اینی ہمت دئیں، اینی ہمت دئیں، میں زیادہ توں زیادہ دوستاں دے، اپنے کلائنٹ دے چہرے تے مسکراہٹ لے آواں۔ اور اگر کوئی مینوں روڈ بول لے، کوئی برا بھلا وی کہہ لے، تے مینوں اینی ہمت دئیں، میں اوہنوں وی ہس کے تے پیار تے محبت دے نال جواب دیاں۔ تے میری کوشش ہوندی میں جتھے وی جاواں پیار ونڈاں، پیار پھیلاواں اور ہس کے پیار تے محبت دے نال گل کراں اور منیج ہو جاندا، ایزیلی ہو جاندا منیج۔ تے تسیں حاجی صاحب کدی کدی جیہڑا نا اوہ یاراں دی خواہش تے ڈانس ڈونس کر کے ہلا گلا بھنگڑا شنگڑا پا لیندے او، تے اوہ تہانوں کیسا فیڈبیک اوہدا ملدا؟ دیکھو، اگر میرے دو پیر مارن نال میرے دوستاں دا، میرے بھراواں دا خوش ہو جاندے نیں، اوہناں دے چہرے تے مسکراہٹ آ جاندی، تے میں کہنا کہ ایہہ بہت وڈی اک نیکی ہے، میں تے سمجھدا۔ نہیں، ایہہ تے واقعی ایسی گل ہے کہ جدوں تسیں دوستاں چ بھنگڑا پا رہے ہوندے او ڈھول تے یا دوستاں دی خواہش تے، اور ہر بندہ اوہنوں انجوائے کر رہیا ہوندا ہے، اور واقعی کسے دے چہرے تے مسکراہٹ لیانا سب توں وڈا فن ہے۔ اوہ تسیں لیان دا بخوبی ہنر اوہ تسیں جاندے او۔ ناظرین، حاجی شبیر اقبال صاحب، جن کی اپنی یہاں پہ اسٹوڈنٹ کنسلٹنسی ہے۔ حاجی صاحب، ایہہ آپ کی جو تہاڈا جیہڑا اسٹوڈنٹ کنسلٹنسی دا کم ہے، کدوں توں تسیں سٹارٹ کیتا سی اور ایہدا کی ہیگا ناں یا ایڈریس، یا جیہڑے نویں اسٹوڈنٹس تہانوں جوائن کرنا چاہ رہے نیں؟ جی، میری اسٹوڈنٹ کنسلٹنسی دا ناں ہے ISEMS، International Student Education Immigration Consultancy، 314 Church Street, Parramatta, Sydney. تو میں 2008 چ ایہہ کم شروع کیتا سی اور ہن 2021 ہو گئی۔ الحمدللہ بہت سکسیسفل جا رہے ہاں ہر لحاظ دے نال۔ اور ایہدے چ میں سمجھنا کہ کوئی میرا بہت زیادہ ہتھ نہیں ہیگا، میرے بزنس پارٹنر دا، میرے سٹاف دا، اور سپیشلی جیہڑے اسٹوڈنٹ نیں میرے، جیہڑے میرے انٹرنیشنل اسٹوڈنٹ نیں، اوہ میرے اسٹوڈنٹ ہی نہیں، میرے چھوٹے بھرا نیں اور چھوٹے بھائی نیں، اور اوہناں دا پیار، اوہناں دی محبت دی وجہ توں اج میں سکسیسفل ہاں۔ اور میں کہنا کہ ایہہ سارے بھراواں دیاں دعاواں نیں، والدین دیاں دعاواں نیں۔ بے شک۔ اور خاص کر کے میرے اپر میرے پروردگار، میرے رب دا خاص کرم ہے، جیہدی وجہ توں اج میرا اک ناں ہے۔ اور الحمدللہ شرافت دا ناں ہے۔ تہانوں کوئی بندہ ایہہ نہیں کہندا کہ کوئی حاجی نے کسے نال گال کڈھی ہے، برا کیتا ہے۔ ہر اک نوں دعا دئی دی، کوئی برا کہہ وی لے، اوہنوں وی معاف کر دئی دا۔ جزاک اللہ۔ زبردست، حاجی صاحب دیاں سچیاں تے کھریاں گلاں ناظرین تسیں انجوائے کیتیاں نیں۔ ایہناں نال اک دن فیر سٹنگ رکھاں گے، لیکن اج دی ویڈیو جیہڑی ہے ٹائم نوں مدنظر رکھدے ہوئے سانوں ایتھے اختتام کرنی پئے گی۔ اپنا بہت سارا خیال رکھیو اور اگر کوئی تہاڈی کوئی تجاویز نیں، کوئی کوئسچن نیں، تے اوہ وی ضرور سانوں دسو۔ اللہ حافظ۔